الرحمن الرحيم ولسوف يعطيك ربك فترضى آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ سب حضرات بآواز بلند آقا دی ذات تے درود و سلام دا نظرانہ اونچی آواز نال پڑھو۔ آپ کی دیکھیں تھوڑی بیس بدھائیں دی۔ بلغ العلا بکمالہ کشفت الدجا بجمالہ حسنت جمیع خصالہ، پڑھو سارے صلو علیہ وآلہ۔ جدا ہم عالم ارواح اندر، جدا ہم عالم ارواح اندر، تہائی عشق دا عین آیا کافی، جدا آیا عالم دنیا تے گل پہ گئے گیڑ زیاں کافی، جدا ویسو عالم برزخ وچ جدا ویسو عالم برزخ وچ نظر نہ لگے میرے لال کو کندی چوم کے حلیمہ لجپال کو، شالا نظر نہ لگے میرے لال کو، شالا نظر لگے میرے لال کو۔ بیٹھے ہو تو سام کہندی چوم کے حلیمہ لجپال کو، شالا نظر نہ لگے میرے لال کو، شالا نظر نہ لگے میرے لال کو۔ آندھی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے، جان دیواری سارے تو اگاں لنگ گئی ہے۔ اور اگر سمجھ آیا ہوئے تو ہاتھ چاک سبحان اللہ خود رہا۔ اور آن دیواری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے، جان دیواری سارے تو اگے لنگ گئی ہے۔ کیوں؟ پر لگ گئے اٹھنی دی چال کو، شالا نظر نہ لگے میرے لال کو، شالا نظر نہ لگے میرے لال کو۔ کہندی چوم کے حلیمہ
لجپال کو شالا نظر نہ لگے میرے لال کو شالا نظر نہ لگے میرے لال کو مک گئے غم جیندہ صدقہ زمانے تو او مک گئے غم جیندہ صدقہ زمانے تو رجنا فقیراں جیندے سخی استانے تو گھر لے آیا اس بے مثال کو شالا نظر نہ لگے میرے لال کو شالا نظر نہ لگے میرے لال کو کہندی چمک حلیمہ لجپال کو شالا نظر نہ لگے میرے لال کو شالا نظر نہ لگے میرے لال کو لگے میرے اگر جاگ دے بیٹھے تو اچھیا کو سبحان اللہ ہو کہندی چمک حلیمہ اور اگر دل اجازت دے وے حضور دی محبت ہے تو کنجوسی نہ کرو ذرا ہتھوں چاہ کے پڑھواں ذرا ہو کہندی چمک حلیمہ لجپال کو شالا نظر نہ لگے میرے لال کو شالا نظر نہ لگے میرے لال کو شالا نظر نہ لگے میرے لال کو شانہ والا تاج میرے سر تے سجایا ہے شانہ والا تاج میرے سر تے سجایا ہے اللہ سونے ویکھو کیڑا کرم کمایا ہے اللہ سونے ویکھو کیڑا کرم کمایا ہے رنگ لگ گئے میرے مندے حال کو لگے میرے لال کو شالا نظر نہ لگے میرے لال کو آنکھیں چمک حلیمہ لجپال کو شالا نظر نہ لگے میرے لال کو شالا نظر نہ لگے میرے لال کو حمد و صلاۃ دے بعد نہایت واجب الاحترام بزرگان دین نوجوانان ملت برادران اسلام اللہ رب العالمین مالک کائنات خالق کائنات اپنے سونے محبوب علیہ السلام دے توفیل اللہ اج دے اس دن دا صدقہ سری حاضری قبول فرمائے خالق کائنات مالک ارض و سما اللہ رب العالمین اساں سنیاں نو اپنے عقیدے دی اپنے مسلک دی پہچان نصیب فرمائے اور آپ اللہ پاک اپنے محبوب دی سچی محبت اور عقیدت اور پیار نصیب فرمائے حضرات محترم گزشتہ جمعہ تو آقا علیہ السلام دی آمد دا ذکر حضور علیہ السلام دنیا تے تشریف لے آئے میرے آقا علیہ السلام حضرت اما آمینہ دی گودے تشریف لے آئے وہ بھی بیان تساں سماعت کیتا میرے آقا علیہ السلام حضرت اما حلیمہ جدو سونے نو لے کے گئی وہ بھی تسی سماعت کیتا اس تو بعد جدو اما حلیمہ دے کول میرے نبی پہنچ گئے وہ بھی تھوڑا جہا میں عرض کیتا گزشتہ جمعہ تے کچھ دوستان نے فرمائے دے مطابق ایک جملہ تے اس تو بعد کہ میرے آقا علیہ السلام اما حلیمہ دے گھر وچ رہے تے رب نے کیویں برکتاں عطا فرمائیاں حضرات محترم میرے آقا علیہ السلام دا نام نامی اسم گرامی میرے آقا دی ذات مبارک تو بہت اعلیٰ ہے میرے آقا دی ذات جسم دے نال جڑا کپڑا ٹچ ہو جاوے او دا مقام اعلیٰ میرے آقا علیہ السلام دے جسم اقدس دے نال جڑی شے ٹچ ہوئی او دا مقام اعلیٰ ہے اگر او چیز خود بنفس نفیس لیکن حدیث پاک دے اندر آن دی علماء فرما دینے کہ میرے آقا علیہ السلام دی نعلین مبارک سر پہ رکھنے کو مل جائے نال پاک تو ہاں ہم بھی کہیں کہ تاجدار ہم بھی ہیں تو فرمائنے علماء کہ اگر کوئی بندہ کوئی پریشان ہوئے کسی قسم دے اگر کوئی پریشانی ہوئے کوئی حاجت ہوئے
وہ فرمیندے کہ میرے آقا علیہ السلام دی نعلین مبارک دا خیالی فوٹو جڑا کہ تقریباً ہر سنی دے سینے تے سجایا ہوندے ربیع الاول شریف دے اندر خصوصاً عام طور تے ہر سنی عاشق رسول صلی اللہ علیہ وسلم میرے آقا دی ہر غلام نے اپنے سینے تے بیج لایا ہوندے میرے آقا علیہ السلام دی نعلین مبارک دا بھئی آگے سب توجہ علماء فرمیدن کہ اگر کسی نے کوئی پریشانی ہوئے کوئی حاجت ہوئے وہ فرمیدن ایو حضور دا نعلین مبارک دا نقشہ لے کے رات دے پچھلے ٹائم جاگ دے بیٹھے ہو توجہ رات دے پچھلے ٹائم بندہ اٹھے صحیح طریقے وضو کرے وضو کران دے بعد 2 رکعت نماز نفل پڑھے نفل برائے حاجت اس تو بعد اپنے سر تو کپڑا لہا کے اور عاجزی و انکساری دے نال ایو نعلین پاک دا نقشہ اپنے سر اتے رکھے علماء فرمیدن اس تو بعد بھائی مختار صاحب بڑا قیمتی نسخائی میرے آقا علیہ السلام دے غلاموں علماء فرمیدن کہ نعلین مبارک دا نقشہ سر تے رکھ کے اور اکھیں چو آنسو ہا کے آقا دی ذات درود و سلام پڑھ کے اللہ دی بارگاہ دعا منگے یا اللہ میں تے گناہگار سیاکار خطاکاراں پر یار دی نعلین دا صدقہ ہی میری دعا قبول فرما تو علماء سادے علماء تا لکھ دین لیکن غیرہ کوئی مننا پہ گیا اشرف علی تھانوی اپنی کتاب دے اندر لکھے کہ اگر کوئی بندہ نعلین مبارک سر تے رکھ کے پچھلی رات اور حضور دے توسل دے نال نعلین دے صدقہ نال اگر اللہ دی بارگاہ دعا منگے تا رب العالمین دعا قبول فرما چھوڑے دے تا اما حلیمہ پاک جڑا میرے نبی گئن تے میرے آقا علیہ السلام جڑا تشریف فرما حسین اما دے گھر کتنے برکتاں حسین اچھی بولو سبحان اللہ اما حلیمہ میرے آقا علیہ السلام نے بڑی محبت پر ایک رات یہ جائیں آئیے اما حلیمہ رات دا ٹائم ہے 24 دا چند چمکاں پیا مار دے اما حلیمہ ستی ہوئی آنکھ کھلی ہے کیا ویکھ دیا آسمان دے چند ہلدا کھڑے کہیں سجے کہیں کھبے کہیں اتے کہیں تلے اما حلیمہ حیران ہو گئی اما حلیمہ ویکھیا بھی کیا وجہ ہے اچانک ویکھیا پنگوڑے دے اندر میرے آقا علیہ السلام تشریف فرمائے میرے آقا آرام فرمائے اور میرے آقا علیہ السلام دا ہاتھ مبارک میرے آقا دی انگلی ہل دی پئی پچا گئے جملہ جھانگا لے جملہ پچا گئے میرے آقا علیہ السلام دے ہاتھ مبارک دینا اے انگل مبارک کیوں علماء فرمیدن کہ اما حلیمہ نے جنہ حضور کو سمائے تھے عام طور پتہ ہے عورتوں دی عادت ہوندی ہے بال کو رات کو سماویں تو بدلنے چے بعد کے سمیں دیا تے او ذرا تھوڑا جا کاسر کے اما نے بدیا نا تے میرے آقا علیہ السلام نے باتا قاضہ بشریات حضور علیہ السلام فرمینن کہ میں رومن دا پروگرام بنائے نہیں سمجھے بات میرے آقا فرمینن کہ میں پروگرام بنائے تاکہ اما حلیمہ دی جاگ تھی ونجے تے میں کو ڈھلا کرے کھولے حضور فرمینن کہ جنہ میں پروگرام بنائے مالک کائنات فرمائے جبریل یار دا پروگرام بندا پہ رومن دا مولا کیا کرا اللہ فرمائے یار نوری ہے تے کھلونا بھی نوری ہوئے دنیا دے بچے جمن بال جمدن بندہ محبت اپنے بیٹے واسطے کوئی کھلونا پلاسٹک دا کوئی جناب والا مٹی دا کوئی لوہے دا کوئی سٹیل دا لے کے آندا ہے پر رب العالمین مالک کائنات دا محبوب جو نوری ہے رب نے کھلونا بھی نوری بنا چھوڑیا ہے تے اما حلیمہ جو ویکھیا میرے آقا علیہ السلام آمنہ دلال ایویں انگل جو ہلین دے ہن جڑے انگل ہل دی ہے چن اڑہی ول ویندا ہے تے عاشق نے منظر لکھے آکھو تے ایک شعر پڑھن دی کوشش کراں آج تو آرے تو ذوق کوئی نہیں نا مزہ نہیں پیا آندا ذرا سبحان اللہ اچھی آنکھوں ذرا زور لا کے آنکھو سبحان اللہ ہوئے پینگے وچ کھیدے سونا چن دیو نالے او لتا ہویا سے جو اللہ ایک اشارے نالے ہوئے پینگے وچ کھیدے سونا چن دیو نالے او لتا ہویا سے جب اللہ ایک اشارے نالے کی میں چن کو کھیڈاؤنا بنایا او کی میں چن کو کھیڈاؤنا بنایا خوشیاں آن دیاں
خوشیاں آن دیا اج مدنی فرش تے آیا خوشیاں آن دیا خوشیاں آن دیا آندے ہوئے امتی آئی امتی آلیں دائے امتی سڑیں دائے جنتی بڑھیں دائے امتی سڑیں دائے جنتی بڑھیں دائے ساڑا ہو گیا بخت سوایا خوشیاں آن دیا خوشیاں آن دیا اج مدنی فرش تے آیا خوشیاں آن دیا خوشیاں آن دیا ہاں ٹھار پہ تو اچھی اک سبحان اللہ اما حلیمہ فرمین دیا میرے گھر برکتاں آ گیا رحمتاں آ گئیاں فرما دینا جڑی میری اوٹنی لاغر تے لاچار رہی گھر پہنچیاں تے ٹائم تھی کہ شام دا گھر لے میں کہ چاہ اندہ ذرا دودھ لے کے آ اندہ دودھ کٹ اما حلیمہ فرمین دی میرا گھر والا برتن لے کے گئے چھوٹا جوان کہ اندہ دودھ تو ہوندہ ہی کوئی نہیں تھوڑا جی آؤں دے انہیں جا کے بسم اللہ پڑھ کے انہیں جڑا برتن رکھے نا تلے دودھ دون لگا برتن فل ہو گیا انہیں کہا حلیمہ ہور برتن لے او بیا لے آیا او فل ہو گیا بیا حتیٰ کہ گھر دے سارے برتن ختم ہو گئے پر داچی دا دودھ ختم نہیں ہویا کیونکہ میرے آقا دے قطع مبارک جڑی داچی تے لگ گئے اونٹنی تے لگ گئے رب نے او دے برکتاں عطا فرما چھوڑی آنے اما حلیمہ فرمین دیا پہلے کوئی میں نو ہاتھ دے کے راضی نائی کوئی گل کر کے راضی نائی جنہاں سونے نو لے کے گئیاں سارے علاقے والے نے میں نو اپنا سردار من لے آئے حضور علیہ السلام آمنہ دلال میرے آقا علیہ السلام دی نشنما فرمان دینے کہ جی میں باقی بچے ایک مہینے دے اندر جتنی نشنما پان دیاں میرے آقا علیہ السلام او ڈبل یعنی کہ ایک مہینے جتنے وڈے تھیں دین میرے آقا اتنے ایک مہینے 2 مہینہ دے لگ دے آن حتیٰ کہ میرے آقا دی عمر مبارک 2 سال ہو گئی لیکن لگ دے 4 سالان دے میرے آقا علیہ السلام نے جدو بولنا شروع کی تھا پہلے اللہ دی حمد بیان کی تھی اللہ دی کبرائی بیان کی تھی اما حلیمہ فرما دیا نے وقت گزر دے گیا ایک دن میرے آقا علیہ السلام نے فرمایا اما حلیمہ اے میرا بھائی عبداللہ میں نظر نہیں آندہ سارا دن کتھے ہوندے فرمایا بیٹا او بکریاں چراون ویندن اما جی تے میں نو بھی اجازت دے ہوا تھا میں بھی انہاں نال ونجاں بکریاں چراون لیکن یاد رکھو اس ویلے بڑے بڑے لوگ بھی بکریاں چراون فخر سمجھ دیں آج اگر کوئی بندہ یہ تانا مارے کسے نو بھی کیا ہو گیا اگر اسا بکریاں چرینے تو حضور چرایاں علماء فرماندن اے بے ادبی ہے گستاخی ہے میرے آقا علیہ السلام تے صرف توڑے ساڑے سمجھاواں دی خاطر میرے آقا دا سارا عمل قول فعل آئی بہرحال اما حلیمہ فرماندیاں نے سونیاں تو نازنین ہے او تین علاقہ دے جمعے پڑھیں تے تو نازنین ہے تو معلوق ہے تے تو عرشان دا والی ہے اے میرا سونا تو نہ جا گرمی لگ سی فرمایا نا اما میں بھی جامنا ہے اے میرے آقا علیہ السلام دی شان کریمی میرے آقا دے معجزات اللہ نے جڑے آقا دے اعلان تو پہلے عطا فرما چھوڑے ہن تو حضرت محترم سویرے میرے آقا علیہ السلام نے تیاری کی تھی اور میں ذرا پڑھن دی کوشش کراں اگر تھوڑا موڈ ہووے تا آج تو موڈ نہیں نظر آندہ پیا تے میں ڈھلا تھی ویسا ذرا ہاتھ چاہ کے سبحان اللہ کو سینے دا زور لا کیا کو سبحان اللہ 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 امام الانبیاء دی ذات دے غلامو میرے آقا علیہ السلام آمنہ دے لال امہ دے غمخار نبی میرے سونے نبی فرمین دن اما میں بھی بکریاں چراونا ویسا مسلمانوں جڑا سویر ہوئیے میرے آقا علیہ السلام سونے نبی جڑا تیاری فرمائیے اما حلیمہ میرے سونے نبی نو تیار کیتا ہے میرے آقا علیہ السلام دے غلامو میرے آقا علیہ السلام نو غسل کرایا ہے میرے سونے نبی دے سر مبارک جو تیل لایا ہے میرے آقا علیہ السلام دے ظلفاں میرے کنگی بھی کیتی ہے سفید رنگ دا لباس بھی پوایا ہے اور میرے آقا علیہ السلام تیاری کیتی ہے میرے آقا دے غلام حضور جنا چل پینو کیو جا منظر ہو سی جنا اللہ دا حبیب اما حلیمہ جا بکرہ چراون پیا ویندہ ہو سی مسلمانوں میں قربان جاواں کیڑے شان والیاں بکریاں ہو سن جنہاں نو لے کے ونجن والا سونا نبی ہو سی کیڑے شان والیاں بکریاں
بکریاں ہوسن جنہاں سونے نبی دی زیارت بھی کر دیاں ہوسن میرے سونے نبی آمنہ دلال حضور علیہ السلام میں چل دے جنہاں ونیاں لگن اما حلیمہ وال پیار کریں دیئے آڈر دیں دیئے اپنے گھر اپنے بیٹے نو اپنے عبداللہ پتر نو میرے مکی لال دا خیال کریں انہوں دھوپ نہ لگن دیوی انہوں جناب والا تھکن نہ دیوی پریشان نہ کری اما جی میں اپنی جان کلو زیادہ انہاں دی حفاظت کرے سا میرے آقا علیہ السلام دے غلامو میرے آقا جنا چل پہ اما حلیمہ فرمین دیے بیٹا جنگل دی اندر ترائے کونین اس پاسے جوائے لیکن ایک جھاڑی جنگلیے چے نہیں جامنا ہوتے خطرناک شیر رہن دن او نہ ہوئے تو جہاں بکریاں کھا جامن تو انہوں تکلیف دے مل پر مسلمانوں جل اج میرا سونا نبی نال چلے آئی او بکریاں اگو پیاں میں دن میرے سونے نبی پچھو تشریف فرمائے بکریاں چل دیاں جڑا جنگل چ پہنچیاں نے میرے آقا دے غلامو جڑے جناب والا جنگل چ شیر راندیاں جڑے علاقے وچ شیر راندیاں بکریاں اسے پاسے مڑ گئیاں انہاں بڑا زور لایا پر بکریاں نہیں رک دیاں او ڈر دیاں نہیں کیونکہ بکریاں جان دیاں نہ جساں بے وارثیاں نہیں سارے نال سارا وارث محمد موجود ہے تھوڑی آواز دو اندی مین آواز تے تھوڑی بیس ہلکی جی کھولو میرے آقا علیہ السلام دے غلامو میرے سونے نبی آمنہ دلال تشریف لے گئے مسلمانوں جرا میرے نبی تشریف لے گئے وہ کہران ہو گیا عبداللہ عبد رضائی بھائی میرے آقا جرا تشریف لے گئے میرے آقا جی میں قدم چین دیا مسلمانوں درخت بھی سلام کر دیا فرمان دینے پتھر بھی سلام کر دیا خالق کائنات فرمائے بادل جی مولا اج میرا حبیب میرا یار اج بکریاں چراون جنگل جے پیان دی خبردار میرے محبوب نو دھوپ نہ لگے یا اللہ کیا کر رہا خالق کائنات فرمائے جی میں میرا محبوب چلدا جاوے تو بادل ہوتے سایہ کردہ جاؤ میرے آقا علیہ السلام دے غلامو ہن میرے نبی جنا تشریف لے گئے میرے آقا علیہ السلام جناب والا سارا دن گزارے آئے میرے آقا تشریف فرمانے بکریاں چرجاں رہ گئیاں میرے آقا دے غلامو جنا شام ہوئی میرا نبی جنا واپس تشریف لے آیا ہے اما حلیمہ دروازے تے انتظار دی اندار جاگ دے بیٹھے ہو اما حلیمہ دروازے تے انتظار دے اندر میرے سونے نبی گئے اما حلیمہ نے منہ چومے آئے میرے آقا نو پیار کیتا مسلمانوں رات موک گئی ہوئی جڑا سویر ہوئی ہے میرے آقا دی بارگاہ دے وچ اما حلیمہ عرض کر دیے سونے اج تو بکریاں چراون نہ ونی اما جی کیوں نہ جاواں فرمایا بیٹا تو گھر نہیں ہوندا میں پریشان ہوندیاں مینوں تیری اداسی ہوندی ہے تو نہ جا میں تورے بغیر نہیں رہ سکتی مسلمانوں میرا نبی رک گیا ہے بکریاں لے کے چلے گئے الغرض جرو شام ہوئی واپس ہے ایک دن میرا نبی نہیں گیا 2 دن نہیں گیا 3 دن نہیں گیا حتیٰ کہ فرما دینے 4 دن میرا نبی جنگل تشریف نہیں لے گئے 4 دن میرے نبی نہیں پہنچے مسلمانوں 5ویں دن جدو بکریاں لے کے اما حلیمہ دا بیٹا گیا ہے میرے آقا دے غلاموں سارا دن بکریاں چر جا رہی ہیں جدو شام ہوئے واپس آیا ہے اکھاں وچوں آنسو نے رو رہے آئے سمجھ آ رہی ہے جدو روندا گھر آیا ہے اما حلیمہ پاک فرما دیا نے پتر خیر ہے کیوں پیا رونا ہے آدھے اما جڑی بکری دا دودھ میرا ویر محمد عربی پیندا ہوئی اما جڑی بکری تینوں بڑی پیاری آئی انہوں جنگل دے شیر لے گئے جنگل دا شیر لے کے جناب والا نس گیا جنگل دے شیر نے بکری اٹھا لئیے مسلمانوں اما حلیمہ رو پئی اکھاں وچوں آنسو آ گئے جڑا اما حلیمہ روندی بیٹھی آئی میرا سونا نبی تشریف لے آئے فرما دینے اما کیوں بیٹھی رونی ہے کہیں روائی آئی کی وجہ ہے میرے نبی اما حلیمہ دی گود وے جا کے بہ گئے اما حلیمہ فرما دیے وے سونے آج جنگل دے شیر ساری بکری چک لئیے جڑی بکری میں نو بڑی پیاری آئی تے جڑی بکری دا دودھ تساں پیندے آوے وہ بکری جنگل دے شیر اٹھا کے لے گئے اما جی
بس کرو روون دی اللہ ہور دے سی ناوے سونے آئی واسطے بیٹھی رونیاں کہ جنگل دا شیر عادت پہ گئی اور روزانہ ساڈیاں بکریاں اٹھا لے سی ساڈا نقصان ہو جا سی میرے نبی فرما دینے اماں جی سو جاؤ اللہ خیر کرسی اماں حلیمہ سو گئی ہے بیس کھولو بیس سو گئی شام ہوئیے جد آپ سو گئیاں نے رات دا کچھ ویلا گزری آئے میرے سونے نبی دے غلامو اماں حلیمہ پھر جا گئی اکھاں وچوں آنسو آ گئے او جڑا دوبارہ رو پئی جڑا اماں حلیمہ روون لگیے میرے سونے نبی دی اکھ مبارک کھل گئی ہے ظاہری اکھ میرے آقا جا گئے لو ریکھے اماں رو رہی ہے میرے نبی پھر اٹھے نے اماں دی گود جے بے کے پیار کر دینے اماں جی پھر کیوں بیٹھی رونی ہے پتر میں نو بکری بڑی یاد پیاں دی میری بکری بڑی یاد آ رہی ہے جنگل دے شیر نو کھا گئے اسن میرے آقا فرمیندرہ ماں بس کر صبر کر اماں پاک فرما دیا نے سونیا بکری بڑی پیاری آئی میرے آقا دے چہرے تے جلال آیا ہے فرمایا اماں بس کر روون دی جدو سویر ہوئے گی اج سویر ہون دے میں جنگل چ چلاں گا شیراں کولوں تینوں بکری لے کے واپس دے دیاں گا اماں حلیمہ حیران ہو گئی کہندی وے سونیا جنگل دے شیر ہوتے کھا گئے اس نے بکری دا تکا بوٹی کر چھوڑیا اس نے او کیویں واپس آسی میرے آقا مسکرا پن فرمایا جنگل دے شیر ہر کیندے بکریاں کھا دین پر انہاں بکریاں نو نہیں کھا سکدے جنہاں دا وارث محمد عربی ہوئے انہاں بکریاں نو جنگل دے شیر خراش بھی نہیں دے سکدے مسلمانوں میں قربان جاواں میرے سونے نبی آمنہ دلال جدو سویر ہوئیے اماں حلیمہ کو میرا نبی فرمیندے اماں ہن تیاری کر چل دیں جنگل چو شیر کو لو بکری لے آنے آئے اماں حلیمہ پاک فرما دینے سونے آؤ کیویں فرمایا اماں جی تیاری کرو برحال مسلمانوں تیاری ہو گئی میرے سونے نبی آمنہ دلال چلے میرے نبی چلے حضرت جناب والا اماں حلیمہ دا بیٹا عبداللہ بھی نالے اماں حلیمہ بھی نال نے میرا نبی چل دے جڑے جنگل چ پہنچے نے اماں حلیمہ دا پتر آخدا ہے اماں جی اے جگہ جتھو شیر بکری لے گیا ہے میرے نبی فرمان دینے اماں اگر تیری اجازت ہووے میں جنگل دے شیراں نو آواز دیواں میرے آقا دے غلام غور فرماؤ اماں حلیمہ دیے سونے کیا وہ تیری بولی تے آ جان گے فرمایا اماں جی ضرور آن گے میرے آقا دے غلام ہو سکدے کوئی بندہ اعتراض کر رہے حقانی صاحب جنگل دے شیر کیویں آواز سن دینے او نبی نو کیویں جان دینے میں کہ اے تے خود میرا نبی ہے اگر نبی دے غلام ہوئے تے شیر انہاں دے بھی غلام بن جان دینے شریف دے اندر حدیث موجود ہے کہ حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے غلام ہیں ایک مرتبہ ایک سفر چویندے بیان تے حضرت سفینہ نے سامان اٹھایا ہویا آئی میرے آقا علیہ السلام دا سامان مبارک ابو بکر گزرے انہاں کیا سفینہ میرا سامان بھی چک لے اور دے بعد حضرت عمر گزرے انہاں کیا میرا سامان بھی چک لے اس طرح 3-4 صحابہ دا سامان تے میرے نبی گزرے نہ تے حضور مسکرا کے فرمائے اے تے ساڈا سفینہ ہے اے تے ساڈا سفینہ ہے تے سفینہ دا مطلب ہوندے سامان اٹھان والا بوجھ اٹھان والا تے میرے آقا دی زبان دی وچوں لفظ نکلیا صحابی نے اپنا نا ختم کر دیتا جو میرے آقا نے لقب دیتا او قیامت تک زندہ رہے گا تے حضرت سفینہ فرماندے نے جدو حضور دی زبان آقا دے سی تو نکلیا نا تے پھر رب نے میں نے اتنی طاقت دیتی بعض علماء فرماندے نے 3 اٹھ جتنا سامان چک دینے حضرت سفینہ اتنا سامان چک لیندے ہیں بعض روایت جاندے 7 اٹھان دا سامان وزن حضرت سفینہ کلے چک دینے فرماندے میں نے پتہ ہی نہیں لگدا کیونکہ میرے آقا دی زبان دے وچوں نکلے حضرت سفینہ فرماندے نے ایو حضرت سفینہ ایک دن چل دے سفر قافلے تو بچھڑ گئے تے جنگل وچ پہنچ گئے جتھے شیر ہی شیر راندے ہیں تے حضرت سفینہ جدو جنگل وچ پہنچے نا تے سامنے کی شیر آیا انہیں ویکھیا تے او بڑا خوش ہویا کیونکہ انہیں کہ بغیر محنت کی جج شکار ہتھیں آ گیا ہے بس او سامنے آیا تے حضرت سفینہ بھی سامنے نبی دا غلام توجہ بات بڑی قیمتی ہے حضرت سفینہ سامنے آئے شیر سامنے آیا ان شیر بڑا خوش ہے انہیں آوازاں کڈیاں
اور دھاڑیا انہیں بڑا یعنی خوشی دا اظہار کیتا جدو وہ چلے نبی جامت انہیں کھاواں تو بڑے خوشی دے عالم جدو چلے آتے حضرت سفینہ ڈرے نہیں ذرا سوچو اتھا ہو گیا کوئی جڑا دے نبی ساڑے ورگا نہیں سمجھے جڑا دے نبی ساڑے ورگا او ہو گیا تے 100 واری جند نکل ونیا پر نبی دا غلام آئی ڈریا نہیں حضرت سفینہ سامنے کھلو گئے شیر دی آنکھ پا کے جدو سامنے شیر آیا نا تو انہیں پنجا چکیا جدو پنجا چک کے انہیں مارن دا ارادہ کیتا تے حضرت سفینہ بولے یا ابا الحارث انا مولا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے شیر خیال نال کھاوی میں بے وارثہ نہیں میرا وارث مدینے والا محمد ہے اگر ہاں ٹھر پہ تا سارے ہاتھ چاہ کیا کو سبحان اللہ مارا لے تو سبھی آکو سبحان اللہ جنہ حضرت سفینہ نے آکھا نا انا مولا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا مالک میرا آقا رسول اللہ ہے نبیان دا سردار ہے جڑا شیر پنجا ماران دے ارادے نہ لائے بس حضور دا نا آئے تے شیر دا پنجا ہی جھوگے سار جھوگے حضرت سفینہ دے قدم پیا چکا ویلا ہے شیر سامنے موت تلی تے آ گئی موت سامنے نظر کھڑے آن دیئے تے حضرت سفینہ دا حق بن دے اس ویلے آکھیا شیر خیال کر انا عبداللہ میں اللہ دا بندہ ہاں اللہ دا شیر ہاں لہذا گال برابر حضرت سفینہ ہی صحابی او کو پتہ ہی آج اگر جان بچ سی تو یار دے نا دے صدقے بچ سی حضرت یوسف علیہ السلام کو علماء فرمیدن کہ اللہ نے 3600 زبانہ دا علم عطا فرمایا ہے اچھی بولو 3600 زبانہ دا حضرت آدم علیہ السلام کو 7 لاکھ بولیاں عطا فرمایاں تے اے تا سارے نبیان دا سردار ہے تو حضرت محترم حضرت سفینہ جدو آکھیا نا کہ آنا مولا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیال نال کھاویں میرا مالک رسول اللہ ہے میرا وارث مدینے والا مصطفائی جیڑا شیر کھانا دے ارادے نال ہے نبی دا نا سنے سے یار دے قدم پیا چمدہ ہا تے حضرت سفینہ میرے آقا دا نا لیا تو جنگل دے شیر کو پتہ لگ گئے تو حضرت محترم اے تا حضور دے غلام ہیں تے میرے آقا دا کیا شان ہو سی ذرا اچھا کو ہچا کے سبحان اللہ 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 امام الانبیاء دی ذات دے غلامو میرے آقا علیہ السلام نے فرمایا ہے اما اگر اجازت دے میں آؤ میں جنگل دے شیران و آواز دے میں آؤ پچھاں تا کڑے شیر نے میری اماں دی بکری چاہتی ہے میرے آقا علیہ السلام دے غلامو اما حلیمہ فرما دیا نے سونیا اے جنگل دے شیران کیا بھروسہ ہے میرے آقا فرمیدن اماں جی گھبراؤ نا اما حلیمہ نو سجے پاسے کھڑا کیتا حضرت عبداللہ نو کھبے پاسے کھڑا کیتا ہے میرے سونے نبی آواز دیتی او جنگل دے شیرو او جنگل دے راون والے شیرو جلتی آؤ میں محمد مصطفیٰ محمد عربی تو انو پیا سڑینا خدا دی قسم موائد قادریہ والا لکھ دائے جدو میرے سونے نبی نے آواز دیتی ہے میرے آقا دی آواز ختم نہ ہوئی آئی جناب والا چند شیر ادھرو نکلے چند شیر ادھرو نکلے چند شیر ادھرو نکلے نے میرے آقا علیہ السلام دے غلامو میرے سونے نبی دے سامنے چلن لگے اما حلیمہ وے کے ڈرن لگیا نے جدو میرے آقا دے قریب آئے 5-7 فٹ دے فاصلے تے آئے میرے آقا نے اشارہ کیتا اوتھے رک گئے میرے نبی اشارہ کیتا شیر رک گئے مسلمانوں اے او نبی رب العالمین مالک کائنات نے شان عطا فرمایا اے تے جاندارن جانوارن اگر میرا نبی بے زبانہ تے بے جانہ نو اشارہ کر رہے اللہ انہوں نے بھی بولان دی طاقت عطا فرما چھوڑ دائی حضرت اما حلیمہ پاک ویکھے آئے شیر آگے سر جھکا کے میرے آقا دا چہرہ تکن لگے اور میرے نبی نے انہاں دی بولی اندر میرے سونے نبی نے کلام کیتا ہے میرے نبی آکھیا کون ہے جن بے ادبی کیتی ہے میری اماں نو روایا ہے میری اماں دی بکری چکی ہے ساری رات میری اماں حلیمہ نہیں سوئی کون ہے وہ شیر مسلمانوں جدو ایک گل پئی ہوندی پیچھے ویکھے آئے سارے شیر آدن سونے آسی ایک کام نہیں کیتا پھر ویکھیا تے ایک شیر جڑا جناب والا پیچھے پیچھے پیا آندا ہے بڑا مشکل نال چلدا بڑی عمر رسیدہ شیر میرے نبی دے سامنے آ کے کھلو گیا ہے
آدھے سونیا ناراض نہ ہوئی، اے غلطی میں مسکین کیتی ہے، میں گناہگار کیتی ہے۔ میرے نبی فرمایا کیوں کیتی ہے؟ میری اماں دی بکری کیوں چکی؟ سمجھ آ رہی ہے کہ جا رہی ہے؟ میرے آقا علیہ السلام دے غلامو غور فرماؤ، میرے نبی نے جدو پوچھیا ہے او کیوں میری اماں نو روایا ہی؟ میری اماں ساری رات نہیں ستی روندی رہی ہے۔ آدھے یا رسول اللہ سونیا، اے یا رسول اللہ میں 80 سال پہلے اس جنگل تے پھردا ہمی، سونیا میں ویکھیا عیسائیاں دا بہت بڑا عالم تقریراں پیا کردائی، سونیا تہاڈی شان بیان پیا کردائی، تہاڈی جناب والا شان بیان کردا رہیا، سونیا میں سندا رہیا۔ ایک عورت نے اودے کول سوال کیتا، او محبوب کیڑی جگہ تے تشریف لے آسی؟ انہیں آکھیا مکے وچ تشریف لے آئے گا، پھر اما حلیمہ انہوں لے کے آئے گی، پھر حلیمہ جا بکرا چراوانی سے جنگل جا آوے گا۔ سونیا اسے دن دی میں رب کولو مہلت منگی، میں کہ یا اللہ میں نو ادو تک موت نہ دیویں جدو تک میں تیرے محبوب دی زیارت نہ کر لواں۔ اد یا رسول اللہ میں ساری زندگی بکھا میں اس جنگل تے گزاریے، کدے کشا مل جاوے نہ ملیا پر میں جنگل نہیں چھوڑیا۔ سونیا اج 3 دن پہلے تسی بکرا چراون واسطے تشریف لے آئے ہو، مینوں انہاں دوسرے شیراں نے شام نو آ کے دسیا ہے، انہاں کہ آج اسی جنگل تے پہ پھر دے آسے سامنے ویکھیا ہے پتھر دوتے اللہ دا حبیب جلوہ کر رہی جے دے چہرے تو نور دیاں لاٹاں پیاں نکل دیاں۔ او جنگل دے شیرا دن وہ بڑھڑے شیرا اسی سونے نبی دا چہرہ ویکھے آئے، ساری نگاہاں رک گئیاں، انہوں شکار بھول گیا ہے، اسی سارا دن سونے دی زیارت کر دے رہے ہیں، اسی سارا دن سونے دے چہرے نو تک دے رہے گئے، اس واسطے کہ اسی محبوب دا چہرہ تک کیا بڑا مزہ آیا ہے۔ آدھے میرے دل وچ ہوک نکلیے، میں نو ساری رات نیندر نہیں آئی، میں غار دے دروازے تے جاندا سی، میں ویکھدا سی کدو سویر ہوے گی اللہ دا حبیب آئے گا، اللہ دا سونا محبوب آئے گا۔ سونیا جدو سویر ہوئیے اج سارے شیر پھر اس پاسے چل پے، میں بھی انہاں دے نال آیا پر جھاڑیاں چ بیٹھا رہا۔ سونیا بکریاں آیا چر جاریاں، عبداللہ حلیمہ دا بیٹا آیا پر تسی نہیں آئے، پھر دن ختم ہویا رات اوکھی گزاری، میں دوسرے دن آیا تسی نہیں آئے، میں تیسرے دن آیا تسی نہیں آئے، سونیا میں چوتھے دن آیا تسی نہیں آئے، میں بڑا پریشان ہو گیا، پتہ نہیں میں نو موت نہ آ جاوے، میں سونے دی زیارت نہ کر سکا۔ سونیا میں رو پیا، میرے آقا فرما دینے پھر کی ہویا، کہندے سونیا اسی جدو رات رو کٹھے بیٹھے آسے، میں ساریاں کو پوچھیا کوئی مشورہ دے ہوا، کوئی واقعہ بنیا سبب ہویا، میں نو سونے نبی دی زیارت نصیب ہو جاویا۔ انہاں ساریاں نے میٹنگ کیتی ہے، انج کر دے اگر سویرے حضور تشریف نہ لے آئے اسی انج کران گے، جڑی بکری اما حلیمہ نو بڑی پیاری ہے، جڑی بکری دا دودھ سونا پیندا ہے، وہ بکری اسی اٹھا لواں گے، اسی جان دیں جدو اما حلیمہ روے گی محمد کو اپنی ماں دا رونا برداشت نہیں ہوئے گا، میرے سونے تو رونا برداشت نہیں ہوئے گا، تے سونا جج بن کے سویرے آئے گا، جدو بکری چھڑان واسطے جنگل چاہے گا پھر اسی رج کے سونے دا دیدار کر لواں گے۔ میرے آقا دے غلاموں میں قربان جاواں، آدھے سونیا میں یہ بہانہ بنایا ہے، میرے آقا علیہ السلام فرما دینا چاہ ہون بکری کتے، آدھے سونیا کون کہندہ میں کھا دیئے، سونیا میں گلتی ضرور کیتی ہے، میں نو چکن والا گناہ ضرور کیتا ہے، پر سونیا میں انہوں خراش تک بھی نہیں دیتی، اسی جنگل دا گھا کٹھا کر کے انہوں کھوان دے رہے ہیں۔ یا رسول اللہ وہ دی زیارت بھی کردہ رہے ہیں کہ جڑی بکری میرے سونے نو تک دی رہی، میرے آقا علیہ السلام دے غلاموں او جنگل دا شیر غارت گیا ہے، میرے سونے نبی علیہ السلام ویکھ رہے نے، اما حلیمہ بھی ویکھ رہی نے، بڑیاں حیران ہویاں نے، میرے سونے نبی آمنہ دلال ویکھ رہے نے، او جنگل دا شیر غارت گیا ہے، تھوڑی دیر بعد او بکری زندہ سلامت لے کے آیا ہے۔ میرے سونے نبی فرما دینے خبردار آج تو بعد میری اما حلیمہ نو دکھ نہ دینا، مسلمانوں اما حلیمہ جدو ویکھیا تے حیران ہو گئی، میرے نبی دا چہرہ ویکھیا ہے تے بولیا نے شان وکھرا آمنہ دے لال دا،
اگر ہاں ٹھرے کنجوسی نہ کر اچھی بول سبحان اللہ وہ شان وکھرا آمنا دے لال دا شان وکھرا آمنا دے لال دا شان وکھرا زولا کے شان وکھرا مزہ نہیں آ رہا شان وکھرا آمنا دے لال دا شان وکھرا لال دا شان وکھرا آمنا دے لا میرے آقا علیہ السلام دے غلامو جدو بکری میرے آقا دے ہاتھ وچ آئی اما حلیمہ بکری نو پھڑے آئے جنگل دے شیر قطاراں بناؤ کے میرے نبی علیہ السلام دے چہرے نو تکن لگ گئے حضور فرمان دے نے ہون واپس جاؤ کی تک رہے ہو تے میں نو آکھنا پہ گیا او شیر 80 سال انتظار کردہ رہے آئے تے بولے آئے تیری دید عبادت اکھیاں دی ہون جڑا نہ بولے او دا اپنا نصیب ہی تیری دید عبادت اکھیاں دی تے ہر عاشق دائے ایمان تے عقیدہ ہے او تیری دید عبادت اکھیاں نہیں مزہ نہیں آیا اونچی بول اگلا جملہ سونا یا رسول اللہ تیری دید عبادت اکھیاں دی تے میرا جدا صد پیغام تیرا ذکر زبان دی زینت ہے میرا ورد وظیفہ نام تیرا یا رسول اللہ سادہ دل جذبہ جاگیر تیری میں نوکر ہاں بے دام تیرا ساکو خواب سئی دیدار کرا دل سکدا ہے صبح شام میرا وال میرے آقا دے غلامو اما حلیمہ سونے نو لے کے گئیے تو ولیوں کو جادی ودی آئی کہ کسے دا نہ حسن و جمال ویکھیا جی ہو جیاں آمنہ دا لال ویکھیا جی ہو جیاں آمنہ دا کسے دا نہ حسن و جمال ویکھیا جی ہو جیاں آمنہ دا لال ویکھیا جی ہو جیاں آمنہ دا راضی بیٹھے ہو تھک تو نہیں گئے اگر ہاں ٹھرے تو ہچا کیا سبحان اللہ تو ہاتھ نو گواہ بنا بھائی نثار نے کو ریکارڈ کر کیڑا کیڑا نبی دا عاشق ہے ہاتھ نو گواہ کر کے پڑھو وہ کسے دا نہ حسن و جمال ویکھیا جی ہو جیاں آمنہ دا کیا جی ہو جیاں آمنہ دا جی ہو جیاں آمنہ دا لال ویکھیا میرے نبی دی بارگاہ میں جبریل آیا ہے میرے آقا فرماتے نے جبریل جی سونے حضور فرماتے نے جبریل کڑی کڑی جگہ ویکھی ہوئی ہے ادھے یا رسول اللہ میں جنت ویکھی ہے جنت حوراں ویکھیا میں غلمان ویکھے حوراں ویکھیا میں جنت ملائکہ ویکھے جبریل ویکھیا میکائیل اسرافیل ویکھیا میں زمین والے ویکھے میں آسمان والے ویکھے میں کل جہان ویکھے میرے آقا فرماتے ہیں جبریل ایک گل تے دس اور کی ویکھیا یا رسول اللہ میں آدم علیہ السلام نو بندا ویکھیا میں آدم تو لے کے جناب والا عیسیٰ تک سارے نبیاں دا زمانہ ویکھیا ہے حضرت جبریل آدھے یا رسول اللہ میں مکدی گل مکاواں میں حضرت موسیٰ علیہ السلام دا جلال ویکھیا یوسف دا حسن و جمال ویکھیا تے عیسیٰ دا کمال ویکھیا میرے آقا فرماتے ہیں جبریل اے تے 10 کل کائنات اندر کل حورا اندر کل غلمان اندر کل جہان اندر کل
کل جناب والا حورا اندر، کل کائنات اندر، کل انسان اندر، کل نبیاں اندر، جبریل تینو کوئی میں محمد ورگا بھی نظر آیا ہے؟ مسلمان او جبریل آئی، اج دا مولوی نہ آئی، او جبریل آئی ہاتھ بن کے سونے دی بارگاہ وچ، اے نہیں آتا سونے ہاں تو بشر ہے میں نوریاں دا سردار ہاں، نانا او جبریل آئی میرے نبی دے ہاتھ، میرے نبی دا چہرہ ویکھے آئے، میرے آقا علیہ السلام فرما دے جبریل گل مکا، کل کائنات اندر تینو کوئی میں محمد ورگا بھی نظر آیا ہے؟ میرے نبی دی بارگاہ جبریل آدے سونے میں کل کائنات ویکھی، میں نبیان دا زمانہ ویکھیا، میں کل جہان ویکھے، پر میں نو قسم رب کائنات دی عظلت لے کے پھر یا جہان میں او بڑے بڑے سونے ہیں ویکھے انسان میں، بڑے بڑے سونے ہیں ویکھے انسان میں، کسے دانا ایہو جیاں بال ویکھیا، جیہو جیاں آمنہ دا لال ویکھیا، جیہو جیاں آمنہ دا او جیہو جیاں آمنہ دا، جیہو جیاں آمنہ دا، او جیہو جیاں آمنہ دا، عرب شریف دے چن ورگا، عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکتا، بلکہ سارے زمانے دے شاعران دا ایڈا سونا خیال نہیں ہو سکتا، سانیوں دا اس کائنات اندر تے کوئی مائدہ لال نہیں ہو سکتا، ناصر او دی مثال تے ایک پاسے پیدا دوجا بلال نہیں ہو سکتا، پھر ہتھنو گواہ بنا پڑھ لے او کسے دا نہ حسن و جمال ویکھیا، جیہو جیاں آمنہ دا، جیہو جیاں آمنہ دا، اس وقت ساڈا بھی ایمان ہے، ساڈا بھی عقیدہ ہے، اے آسمان تے چن چمکے نبی دے نور دا صدقہ، اے آسمان تے ستارے چمک دے نبی دے نور دا صدقہ، اے ساری کائنات روشن ہوئی نبی دے نور دا صدقہ ہے، اس واسطے میں کیوں نہ آکھاں اور لگ دے ستارے سکو آقا دے پسینے دے او مہک دے بازار میں مکے تے مدینے دے، مہک دے بازار سونے مکے تے مدینے دے، کسے دا نہ ایہو جا جمال ویکھیا، جیہو جیاں آمنہ دا، او جیہو جیاں آمنہ دا، جیہو جیاں آمنہ دا ویکھیا، کسے دا نہ حسن و جمال ویکھیا، جیہو جیاں آمنہ دا لال ویکھیا، جیہو جیاں آمنہ دا۔ اللہ رب العالمین فرمائے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، اللہ فرمائے محبوب اساں تینوں راضی کرنا ہے، اے محبوب کلہم یطلبون رضائی وانا اطلب رضاک یا محمد، اے محبوب ساری کائنات میں رب دی رضا چاہن دیئے پر میں رب ہو کے تے محمد دی رضا چاہنا۔ اللہ رب العالمین مالک کائنات نے سنو شانہ والا محبوب عطا فرمائے، اللہ حضور دی محبت عطا فرماوے، لیکن سنیو ایک اپیل کرنا چاہنا تھوڑا جان جاگ ونو کہ اج درود و سپیکر دے بہانے درود و سلام دوتے حملہ پیا ہوں دے، میرے آقا علیہ السلام دے درود و سلام دے پابندیاں پہ لگ دن، اس تو بعد انہاں لوگاں دی ایک کوشش ہے جو پاکستان دے اندر میلاد بانتھیا ونجے، پر یاد رکھو کہ انشاءاللہ صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا، خدا اہل سنت کو آباد رکھے، میرے آقا کا میلاد ہوتا رہے گا۔ ڈھٹی کھوتے تو تے روسی کمبھار نات نہیں سمجھے تو ہاتھ چاہ کے ہم عظمت رسول کے، ہم عظمت رسول کے، ہم عظمت رسول کے، سارے دوے ہاتھ چاہو ہم عظمت رسول کے، حرمت رسول پر ہم عظمت مصطفیٰ، عظمت مصطفیٰ، بس این چیز دا خیال